السلام علیکم، خوش آمدید۔ اج اسیں چلاواں گے سولر پلیٹاں تے پلانٹ۔ سولر پلیٹاں بھائی قاسم پرچیز کر کے لے کے آئے سی 550 what دیاں چھ پلیٹاں۔ چھ پلیٹاں تے پہلے پلانٹ چلایا سی اک دن، لیکن ایہہ کہ صحیح طریقے نال نہیں سی چلیا ہے تے دو پلیٹاں کل ہور لے کے آئے آ۔ سولر پلیٹاں تے اسیں چلانا ہے ویلڈنگ پلانٹ۔ بہت ہی کم لوک ایہہ ایکسپیرینس کر چکے آ تے جنہاں دے وچ اسیں وی شامل ہون والے آں۔ اج سولر پلیٹاں لے کے آ گئے آں بیک سائیڈ تے حویلی دے وچ۔ ہن تار وغیرہ لگا کے چلانا ہے سولر تے پلانٹ۔ اسیں چلانا ایہدے تے micro plant, micro Nano plant ہوندا ہے جیہدے وچ چھوٹے چھوٹے آئی سی ہوندے آ، اوہ پلانٹ چلدا ہے ایہدے اتے۔ جیہڑا ہے دیسی پلانٹ بنیا ہویا اوہ نہیں چلدا ہے۔ سولر پلیٹاں دا تہانوں دکھانا، لونجی دیاں پلیٹاں لئیاں سی، اٹھ پلیٹاں لگائیاں 550 what دیاں۔ بجلی دے بلز کافی زیادہ آن دی وجہ توں سانوں ایہہ سسٹم لگانا پڑ رہیا ہے۔ اک دفعہ خرچہ ہو جاوے اوہ بہتر ہے۔ پہلے بجلی دا بل دکان دا آندا سی تقریباً 20-25 ہزار، ہن آ رہیا 40-50 ہزار روپے۔ اتنا ڈفرنس آ گیا بل دے وچ، جیہدی وجہ توں سانوں سولر پلیٹاں مجبوراً لگانیاں پے رہیاں۔ اوہ سامنے ساریاں حویلی the back side تے شیڈ دے تھلے لگاتیاں پلیٹاں۔ شیڈ the frame وغیرہ کلیئر ہو گیا ہے، ایہدے اتے چادراں وغیرہ رہندیاں ہے۔ ویلڈنگ دے کم دے وچ ساریاں توں زیادہ خرچہ پلانٹ دا ہے۔ پلانٹ، کٹر تے گرائنڈر، ایہناں تن چیزاں دا ہے، ہور کسے چیز دا زیادہ خرچہ نہیں ہے۔ پلانٹ کافی زیادہ کہ جیہڑا کرنٹ ہے اوہ لیندا ہے چلن واسطے۔ دکھایو۔ ایہہ کریپو دا پلانٹ ہے، بالکل چھوٹا جیہا سائز ہے، دیکھ سکدے جو۔ تے ایہدے تے 8 نمبر راڈ، 12 نمبر راڈ تے 10 نمبر راڈ اچھے طریقے دے نال چل سکدا ہے۔ تے ایہنوں اسیں کنیکٹ کرنا ہے سولر پلیٹاں دے نال۔ ایہہ ساریاں پلیٹاں ترتیب وائز لگاتیاں اسیں۔ اٹھ پلیٹاں ساڈے کول لگیاں ہوئیاں تے کنیکٹ کرتیاں ساریاں اک دوسرے دے نال اسیں۔ چل راڈ چلا۔ ٹرپ ہو جاندا ہے۔ پلانٹ ٹرپ ہو رہیا ہے، نہیں چل رہیا۔ ایہناں نے چلنا۔ پلانٹ چل گیا ایس ٹائم، ویلڈنگ وی ہو رہی ہے۔ کرنٹ دیکھ سکدے جو کافی زیادہ ہے سولر پلیٹاں دے وچ۔ سولر پلیٹاں تے پلانٹ چلایا، لیکن صحیح طریقے دے نال نہیں چلیا۔ اک لڑکے نے پلانٹ چلایا سی اس توں پہلے، اوہنے کہیا سی کہ اٹھ پلیٹاں تے بہترین چل جاندا ہے۔ اٹھ پلیٹاں وی لگا کے دیکھیاں، لیکن پلانٹ نہیں چل رہیا ہے۔ تے ہن نال لگانا ہے اسیں انورٹر۔ بھائی قاسم انورٹر وی لے کے آئے سی 3.5 کلو what the. ایہہ ہیگا انورٹر ساڈے کول 3.5 کے وی دا، ہائبرڈ انورٹر آ۔ دو پلانٹ ساڈے کول ہے کریپو دے، تے اس توں علاوہ اک پلانٹ تھوڑا جیہا بڑا ہے ساڈے کول۔ ایہہ تنے الیکٹرانک پلانٹ ہے۔ چیک کراں گے کریپو دا دوسرا پلانٹ۔ چل۔ اوسے طرح ہی۔ ایہہ ساڈے کول ہے 6 ایم ایم تار تے بریکر کیہڑا بھائی قاسم؟ تائیوان دا۔ تائیوان دا ڈی سی بریکر ہے کہ؟ D C. D C breaker ہے۔ بریکر دے وچ تاراں لگا لئیاں، جیہڑیاں سولر والی سائیڈ تے لگانیاں سی۔ اس توں بعد جیہڑیاں ہن انورٹر دے وچ جان گیاں، اوہ تاراں لگان لگے۔ انورٹر دے وچ تاراں لگان لگے، کرنٹ آ گیا ساڈے کول۔ بریکر لگایا ہے آن آف واسطے۔ پازیٹو تار لگاتی ہے۔ انورٹر ساڈا آن نہیں ہویا، پتہ نہیں کی مسئلہ ہے، ایشو۔ خود ہی اسیں ساری لگا رہے آں تاراں۔ ہن گرائنڈر چلان لگے آں ڈائریکٹ۔ ایہہ گرائنڈر ایدھر ندیم بھائی دے ہتھ چ۔ گرائنڈر بالکل ٹھیک چلیا۔ بٹن دبا، لوڈ پا کے رگڑائی کر ہاں بھلا۔ پائپ دی اسیں رگڑائی کرن لگے آں، کیونکہ رگڑائی دے نال گرائنڈر تے پئے گا زور، زور دی وجہ توں فیر پتہ چلے گا کہ لوڈ کتنا برداشت کر سکدا ہے۔ بٹن آن کر۔ پلانٹ اسیں چلایا، پلانٹ ہلے تک نہیں چلیا ہے۔ انورٹر وی چلان دی کوشش کیتی، لیکن نہیں چلیا، کیونکہ پتہ نہیں ہے سانوں کہ بیٹری دے نال چلے گا یا ڈائریکٹ پلیٹاں تے چلے گا۔ اس توں بعد گرائنڈر چلایا، گرائنڈر بہترین طریقے دے نال چل گیا، فل لوڈ ہے گرائنڈر نے سولر پلیٹاں توں۔ اس توں بعد ہن سیکنڈ اسیں چلاواں گے کٹر۔ کٹر پائپ دی کٹائی واسطے چلایا جاندا ہے، استعمال کیتا جاندا ہے، تے گرائنڈر رگڑائی واسطے استعمال کیتا جاندا ہے۔ کٹر لے کے آ رہے آں، اس طرح ہی پکڑ کے نظام چلاواں گے ہن۔ ساڈے مہر صاحب ماشاءاللہ گرمی تے بیٹھے ساڈے واسطے، محبت ہے ایہناں دی۔ چلو۔ ساڈا بالکل فٹ چل گیا اے۔ ہن کھولیا بھائی قاسم نے انورٹر نوں۔ انورٹر دا اندرونی حصہ تہانوں دکھانا سارا۔ انورٹر دی ساری اندرون سائیڈ دیکھ سکدے جو، بڑا بہترین ٹیکنالوجی دے نال ورک کیتا ہویا اے۔ اٹھ پلیٹاں تے اسی چلایا ویلڈنگ پلانٹ، کٹر، گرائنڈر۔ کٹر تے گرائنڈر ماشاءاللہ بہترین چل گیا سی۔ جیہڑا ہے پلانٹ ساڈا صحیح طریقے دے نال نہیں چلیا۔ 10 پلیٹاں دا شیڈول اے، انشاءاللہ نیکسٹ ٹائم 10 پلیٹاں تے لگانا اے اسی پلانٹ۔ انشاءاللہ 10 پلیٹاں تے بہترین چل جائے گا ساڈا نینو پلانٹ۔ سارا سامان وغیرہ اٹھاتا اے، ہن اسی جا رہے آں میں تے مہر صاحب سموسے کھان۔ ایہہ جی گجراں دی سموسہ شاپ، شہر دے مشہور ترین سموسے۔ ایس ٹائم اسی بیٹھے ہوئے آں گجر سموسہ شاپ تے، ساڈے سٹی دی مشہور سموسہ شاپ اے۔ تے سموسے ساڈے آ گئے آ، ساتھ ساڈے آ عامر بھائی۔ عامر بھائی ساڈے کول بیٹھے ہوئے آ، ویڈیو نہیں بنوا رہے، لیکن اک ویڈیو بنانی بنانی اے۔ دیکھ سکدے جو سموسے، ماشاءاللہ مزیدار سموسے۔ ادھر بیٹھے ساڈے عامر بھائی۔ تے ملدے آں اک نویں ویڈیو دے وچ، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔